بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں، ساریاں نوں میرے طرفوں السلام علیکم۔ ایران دی کھجور دا پتہ کراں گے، دوسریاں کھجوراں دا وی انشاءاللہ کوشش کراں گے پتہ کرن دی۔ فیر انشاءاللہ تہانوں مالکاں the number لایا کے دیاں گے کہ نمبر تے تسی اپنا جیہڑا ہے نا اوہناں دے نال رابطہ کرو۔ اگر کسے نے کھجور جیہڑا ہے نا لینی ہے کھجور، تے فیر اوہ تہانوں نمبر دین گے، انشاءاللہ تسی اوہناں دے کولوں ریٹ the پتہ کرو، کنفرم کرو کہ ایس ٹائم کی ریٹ ہیگا۔ تے کھجور دا پتہ کر کے فیر تسی اگر جے کوئی زیادہ آرڈر ہویا تے تسی پیسے دیو تے تسی انشاءاللہ سدا۔ ہاں جی۔ جی، کیونکہ کارٹن توں بغیر تے ایتھے ملدی نہیں ہے کہ کارٹن تاں ویکھو نا بالکل پورا سٹور بھریا پیا۔ اللہ دی مہربانی نال ہر ملک دی ہیگی ہے کھجور۔ پیکنگاں وی، چھوٹیاں وی پیکنگ ہے، وڈی وی پیکنگ ہیگی ہے۔ لیکن کوشش ایہہ ہے کہ ہن ایہہ تاں نہیں نا بھئی تسی کہو بھئی ادھا کلو والا ڈبہ سانوں پہنچاؤ، ایویں نہیں ہوندا ہوندا۔ تے ہاں جی۔ جیہڑا کارٹن اک پیکنگ اوہ ملے۔ ہاں جی، السلام علیکم سر۔ وعلیکم السلام جی۔ اچھا سر جی، تسی پہلے تے دسو کہ جیہڑی ایران دی کھجور ہے، جی۔ سر، اوہدا ریٹ کی ہے ایس ٹائم؟ سر، ایران دی ایہہ ساریاں ورائٹیاں ایرانی کھجور دیاں پئیاں نیں فی الوقت۔ جی۔ ٹھیک ہے۔ تے ایران دیاں اگے علیحدہ علیحدہ ورائٹی ہے تے علیحدہ علیحدہ ریٹ ہے۔ جی، جی۔ ہر ورائٹی چ فیر اگے کوالٹی ہے علیحدہ علیحدہ۔ دو تن ریٹ دس دیو نا سر جی، جیہڑا ایران دے جیہڑے ہن نا، دو تن ریٹ دس دیو نا بھئی ایہہ ریٹ ہے ایس ٹائم۔ ایران دی سب نال پہلے ایہہ والی دکھاؤ جی، ایہہ والا سیمپل پیا ہے جی زیدی کھجور، جیہنوں ایرانی کہندے نیں۔ ایرانی کھجور وی کہندے نیں باہر۔ ٹھیک ہو گیا۔ ایہہ سب نال ٹاپ کوالٹی ہے۔ ایہدا ریٹ 18,000 روپے من ہے۔ 450 روپے کے جی۔ 450 روپے کلو پوے گی۔ جی، ایہہ کم از کم پیکنگ 10 کلو دی ہے۔ ایہدے وچ دو لاٹ علیحدہ نیں، تھوڑی کمزور کوالٹی جیہڑی ہے اوہ ملے گی 15,000، میڈیم کوالٹی ملے گی 16,500 روپے من۔ ٹھیک ہے، تے من the rate ہے، کارٹن the rate ہوئے گا، جنا وزن ہوئے گا اوس حساب نال بل بنے گا۔ تے اچھا سر جی، دکان نمبر؟ دکان نمبر ہے 11۔ جی۔ ٹھیک ہے، ہول سیل دا کم ہے، کسے نوں مطلب رمضان واسطے چاہیدی ہووے، اڈے واسطے چاہیدی ہووے، گھر واسطے چاہیدی ہووے، سب ایتھے رابطہ کر سکدے۔ تے سر جی، فون نمبر ذرا بولو۔ 0321 5956727، 03215956727۔ کنی توں کنی دیر تک سر؟ سر، صبح 6 بجے توں، 7 بجے توں لے کے شام 5 بجے تک تسی رابطہ کر سکدے ہو۔ ایہہ الحمدللہ ہر ورائٹی اسی خود ایران توں امپورٹ کرنے آں ڈائریکٹ، ٹھیک ہے۔ اور اس توں علاوہ ایسے کوالٹی دے وچ، ادھر آؤ، میں تہانوں وزٹ کرانا واں۔ ادھر آؤ جی ذرا باہر۔ ایہہ والی کھجور لگی ہے جی، ایہدا ناں ہے بصرہ کھجور ایہنوں کہندے نیں۔ بصرہ۔ بصرہ۔ جی۔ ایہہ عراقی کھجور ہے، عراق توں امپورٹ کیتی ہے۔ جی۔ کنٹینر لگا ہے اپنا نال۔ جی، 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 ویکھو نا کنٹینر ہے، ویکھو نا۔ ایہہ کنٹینر توں ڈائریکٹ۔ ایہہ بصرہ کھجور ہے، ایہہ عراق دی ہے، ایہہ ایران دی نہیں ہے، عراق دی ہے، بصرہ کھجور بولا ہے۔ ویکھو نا۔ ایہدا جیہڑا اج دا منڈی دا ہول سیل ریٹ ہے، ایہہ 14,000 روپے من ہے۔ جی، جی، 14,000 روپے من۔ ہاں، ایہہ تقریباً 350 روپے کلو اج the rate ہے۔ ٹھیک ہو گیا جی۔ ایہہ والی، ادھر آؤ جی ذرا۔ ایہہ والی کھجور ہے جی پپو۔ اچھا، ایہدا ناں ہے پپو کھجور جی، ایہہ وی ایرانی کھجور ہے۔ جی، جی۔ ایہدا ریٹ ہیگا 14,000 روپے من۔ ماشاءاللہ جی۔ ٹھیک ہے۔ ایہہ والی ربیعی کھجور ہے، ایرانی کھجور ہے ایہہ وی۔ جی، جی۔ ایہدا ریٹ ہیگا 24,000 روپے من۔ ایہہ والی کھجور اس توں اچھی ہے، ایہدا ریٹ ہیگا 26,000 روپے من۔ ایہہ وی ربیعی کھجور ہے۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ اس توں اگے آ جاؤ۔ ایہہ والی کھجور جیہڑی ہے، ایہہ وی ربیعی کھجور ہے، اس توں اچھی کوالٹی ہے، VIP quality ہے، ایہدا ریٹ چلدا پیا 30,000 روپے من۔ اور ایہہ والی جیہڑی کھجور ہے، ایہہ سب نالوں اس وقت ٹاپ کوالٹی ہے، ٹھیک ہے۔ ایہدا ریٹ جیہڑا چلدا پیا جی، اوہ چلدا پیا 34,000 روپے من۔ ماشاءاللہ۔ جیہڑے بہت شوقین حضرات نیں اوہناں واسطے۔ تے سارے جیہڑی چھوٹی پیکنگ ہے؟ ایہہ والی جیہڑی پیکنگ ہے جی، ایہہ پیکنگ سب نال اچھی ٹاپ کوالٹی ہے۔ دانا، ادھر آؤ، میں تہانوں اندر وزٹ کرانا واں۔ جی، جی۔ میں تھوڑا جیہا اشتہار دکھا رہا سر۔ دیکھو جی، ایتھے سارے نمبر وی لکھے ہوئے، ٹوٹل جیہڑا نا اوہناں دا اتا پتہ سارا مکمل جیہڑا نا اوہ انشاءاللہ لکھیا ہویا ہے۔ تے رابطہ کرو، کیونکہ اگے ماشاءاللہ روزے آ گئے تے ایہہ چیز تاں ضرورت دی ہے نا۔ رابطہ کرو اوہناں دے نال، رابطہ کر کے اوہناں دے کول پوری معلومات لوو تے مال تسی سدواؤ، کنا تہاڈا دل کردا ہے مال سدواؤ۔ بے شک ٹرک کہو تے ٹرک وی مال آئے۔ جی، جی۔ کھول کارٹن۔ ایہہ پاس کرو ذرا۔ ایہہ ماشاءاللہ جی سارا گودام ہے، ٹوٹل گودام ماشاءاللہ جیہڑا نا بھریا ہویا ہے سامان نال، ایسے کھجوراں دے حساب نال، کیونکہ مختلف ورائٹیاں ہوندیاں نیں، مختلف ملکاں دیاں وی ہوندیاں نیں۔ تے ایہہ سارا یعنی کہ جیہڑا نا گودام ٹوٹل بھریا ہویا اے۔ ایہہ نئیں تسی کہنا کہ یار ایتھے تاں کوئی لبھدی نئیں اے۔ بھائی تسی آرڈر کرو، جنا تہاڈا دل کرا، ٹرک، دو ٹرک، جنے وی تہاڈا دل کردا اے نا، انشاءاللہ اوہ مالک تہانوں دین گے۔ کیونکہ اوہناں دا کم اے ہول سیل دا، اوہناں دا کم اے ہول سیل دا، اوہناں ہول سیل کرنا اے۔ اوہناں کول ماشاءاللہ ویکھو، ایہہ لالے ہوری دکھا رہے نیں تہانوں، مزہ آیا یقین جانو ویکھ کے سودے نوں کہ واقعی سودے ہیگے آ۔ تے ایہہ فروٹ منڈی وچ، کیونکہ فروٹ منڈی وچ جیہڑا اے نا بہت زیادہ ایس ٹائم کھجور آئی ہوئی اے۔ جی سر جی۔ سر، ایہہ کیہڑی اے والی، ایہہ والی، ایہہ دسو نا ایہہ والی۔ ایہہ جی شوقین بھراواں واسطے اک خاص تحفہ۔ جی، ایہہ ویکھو جی، لالے ہوری کہہ رہے نیں بھئی ایہہ خاص تحفہ اے۔ شوقین آدمی تحفہ کہندے نا، یعنی کہ گفٹ وی کہندے نیں۔ کھجور کھان دا شوقین آدمی اے۔ جی، جی، جی۔ اوہدے واسطے ایہہ خاص تحفہ اے، ایہنوں کہندے نیں ایرانی مبروم۔ اچھا، اچھا، اچھا۔ ایہہ سعودی مبروم the quality دے برابر اے۔ جی، جی۔ لیکن اک بڑا میجر ڈفرنس اے۔ سعودی مبروم 4000 روپے کلو اے، ایہہ 2000 روپے کلو ویچنے آں ایہہ والی، لیکن تہاڈے توسل دے نال جیہڑا بندہ آئے گا، اوہنوں ایہدا ریٹ لگے گا 1800 روپے کلو۔ 18، 200 روپیہ ڈسکاؤنٹ اے۔ ایہہ خصوصی ڈسکاؤنٹ۔ اور الحمدللہ تسی ایہدے وچ اک ایہہ 4 کلو دی پیکنگ اے۔ ایہہ ویکھو نا، بھائی ہوری مینوں دس رہے سارے ٹوٹل جیہڑی نا اوہ وکھا رہے۔ ایہہ 2 کلو دی پیکنگ اے۔ ٹھیک اے، ایہدے وچ 2 کلو دی وی پیکنگ اے۔ ایہدا سائز، ایہدی quality same to same as it is جیہڑا اے سعودی مبروم اے۔ ٹھیک اے۔ ٹھیک ہو گیا جی۔ ایہہ جیہڑا بندہ لے کے جائے گا، انشاءاللہ تعالیٰ اوہ دوبارہ وی کہوے گا کہ یار مینوں جیہڑا اے نا اوہ تے ماشاءاللہ لالے ہوری سانوں جیہڑا نا اج ورائٹیاں وی دس رہے نیں، کوشش اوہ کر رہے نیں کہ تہانوں چھوٹی پیکنگ وچ وی جیہڑا دسیا جاوے۔ ہاں، ایہہ واقعی۔ اک ایہہ دیکھو جی ذرا۔ ماشاءاللہ جی، ایہہ دیکھو لالے ہوری تہانوں اک تحفہ ہور ہی دکھا رہے نیں۔ ایس سائز دی کھجور جیہڑا بندہ انشاءاللہ تعالیٰ لے کے جائے گا، ایس سائز دی کھجور منڈی چ وی گھٹ ملے گی کسے کول۔ ایہہ بہت سپیشل اے۔ ایہدا سائز، سب نالوں وڈی کوالٹی ایہہ وے، ایہہ جڈا دانا اپر اے۔ جی، جی، جی۔ ٹھیک اے، ایہہ تہانوں اسی پیکنگ ایہدی دکھانے آں۔ یعنی تھلے تک انج ہی اے۔ ایہہ لو۔ ماشاءاللہ جی، اوہناں پیکنگ یعنی کہ اوہناں وچوں کڈھ دتا اے، ڈبے دے کڈھ کے اوہناں سانوں مکمل دکھا رہے نیں۔ کوئی دانا چھوٹا نئیں، کوئی کہ بھائی تہاڈی مہربانی، تعاون کرو، آؤ ذرا وزٹ کرو، تسی آ کے دکان تے وزٹ کرو، تہانوں پتہ لگ جائے گا کہ بھئی سامان کیہو جیہا پیا اے، کس طریقے دا پیا اے۔ تسی ہن کہو، اوتھے ہی کہو، "نئیں جی، ایہہ تاں دا پچا ہوندا تے ایہہ اے تے اوہ۔" بھائی، تسی اگے آؤ تاں سہی۔ جنا کارٹن اے، سب جیہڑا نا کھول کے لوو۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ ٹھیک اے، سب مال اک جیسا ہوئے گا الحمدللہ۔ اور ایہنوں کھویا کھجور وی کہندے نیں۔ جی، جی۔ مضافتی وی کہندے نیں اور باہر لوکل زبان چ کھویا کھجور وی کہندے نیں۔ ٹھیک اے، جیہڑا بندہ لے کے جائے گا، بچے بہت زیادہ شوق نال کھاندے نیں گھراں دے وچ۔ ایہدے وچ وی علیحدہ علیحدہ کوالٹیاں نیں۔ اک ایہدے وچ ایہہ دوسری پیکنگ، لوکل پیکنگ کیتی ہوئی اے۔ ٹھیک اے۔ جی، جی، جی۔ ایہہ جیہڑے باہر حضرات گھر واسطے اک دو ڈبیاں چاہندے نیں، اوہناں نوں ایہہ ڈبی ملے گی 450 روپے دی اک۔ وزن کتنا ہوندا سر؟ ایہہ وزن تقریباً ایہدا 700 گرام ہوئے گا، 650، 700 گرام۔ ایہہ مضافتی پیکٹ والی، ایہہ صرف گھراں والیاں واسطے۔ ایہہ گھراں والیاں حضرات واسطے ایہہ لوکل پیکنگ کیتی ہوئی اے۔ جی، جی۔ ایہہ ہول سیل ریٹ ایہدا ہیگا 24,000 روپے من۔ جی، جی۔ اچھا سر، ایہہ جنے ورائٹیاں پئیاں نیں، ساریاں چ چھوٹی پیکنگ اے؟ نئیں، صرف ایہدے وچ تہانوں ملے گی چھوٹی پیکنگ۔ بقایا دے وچ کم از کم پیکنگ جیہڑی اے، ایہہ جیہڑی مبروم اے، ایہدی 2 کلو تے 4 کلو دی پیکنگ اے۔ اور ربیعی دی پیکنگ کم از کم تہانوں ملے گی 10 کلو۔ اوہ کارٹن the wait, average wait 9 توں 10 کلو اے۔ ہاں، تے ایرانی وچ تاں چھوٹی پیکنگ ہوندی نئیں نا۔ اوہدے وچ مطلب جیسے ایہہ ایرانی اے۔ ایہدی 10 کلو دی پیکنگ اے۔ ایہدی مطلب 10 کلو دی پیکنگ اے، ٹھیک اے۔ ایہہ سب نالوں ٹاپ کوالٹی ایرانی اے، 18,000 روپے من اے۔ ٹھیک۔ ایہدے وچ اک ہور کوالٹی اے، ایہہ دیکھو۔ تے ماشاءاللہ جی، اوہ سانوں ساریاں تقریباً جیہڑا نا کوالٹی وائز دکھا رہے نیں۔ ایہدا ریٹ 15,000 روپے من اے۔ لیکن چھوٹی چھوٹی اتنی بڑی پیاری ہیگی کھجور۔ خوبصورت اے، دانا اچھا اے، صرف سائز دا فرق اے۔ سائز تھوڑا چھوٹا اے، لیکن ہے بہت خوبصورت، کوالٹی والی چیز۔ ایہدا ریٹ 15,000 روپے من اے۔ ماشاءاللہ جی۔ جیسے جس بندے نوں، جس بھرا نوں جیہڑی چیز چاہیدی اے، جس ریٹ تے چاہیدی اے، الحمدللہ سب مال ملے گا۔ دکان نمبر 11 اے۔ ٹھیک اے، ایہہ نمبر لکھے ہوئے نیں ساڈے۔ جی، میں اوہ دکھا دتے، نمبر دکھا دتے۔ بیٹھے نیں ساڈے منور بھائی نیں، ایہناں the number وی لکھیا اے۔ جس بندے نوں جیہڑی چیز چاہیدی اے، اوہ بندہ رابطہ کر سکدا اے۔ ہول سیل والا وی اور دوسرا گھر والا گاہک، پرچون والا وی، جس بندے نوں جس لیول تے مال چاہیدا، جس کوالٹی the مال چاہیدا، اوہ بندہ رکھ سکدا۔ لیکن آنا تہانوں دکان تے پوے گا۔ ہاں، دکان تے آنا پوے گا۔ آنا تہانوں دکان تے پوے گا، کیونکہ دکان تے آ کے تہانوں بڑیاں چیزاں ہور وی شاید خریدن نوں لبھ جان۔ تہانوں آنا پوے گا دکان تے، کیونکہ اوہ جیہڑا ہے نا، تہانوں ایتھے آ کے جیہڑا نا اوہناں دے نال سودا، ہاں، تسی سودے ریٹ پچھ سکدے جے کہ ریٹ کسے وی کھجور دا جیہڑا نا تسی معلومات کر سکدے جے۔ لیکن تہانوں ایہہ نہیں ہے بھئی اوہ آن لائن نہیں دیندے، اوہ تہانوں ایتھے ہی آنا پوے گا انشاءاللہ۔ ایہہ دیکھو جی، ایتھے خریدو، ماشاءاللہ جی، کیا بات ہے۔ سپیشل تحفہ ہے اک۔ ایہہ دیکھو جی، ایہہ ماشاءاللہ۔ بذات خود میری سب نالوں فیورٹ کھجور ہے۔ ایہدا ناں ہے رنگنو۔ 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 دیکھو جی، ایہہ کھجور دا ناں ہے، لالے ہوری سانوں دس رہے ہن کہ رنگنو، رنگنو کھجور ہے۔ سر جی، ہے کتھوں دی؟ ایہہ وی ایران the special quality ہے اور اک ایہہ بڑے مخصوص علاقے چ ہوندی ہے۔ ہر بندے کول، ہر دکان تے تہانوں ایہہ مال نہیں ملے گا۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، ایہہ گارنٹی ہے انشاءاللہ تعالیٰ۔ ایہہ میری سب نالوں فیورٹ کھجور ہے۔ ایہہ تسی وی ذرا اک دانہ کھا کے ذرا ٹرائی کر کے دسو ذرا ایہدے کی حالات نیں۔ بسم اللہ۔ جیہڑا بندہ کھجور دا شوقین ہووے، اک دفعہ ضرور ایہنوں ٹرائی کرے۔ ٹھیک ہو گیا سر جی، ٹھیک ہو گیا۔ ایہدا ریٹ 30,000 روپے من ہے۔ جیہڑا تہاڈے توں اصل نال آئے گا، اوہنوں 28,000 روپے من ملے گا۔ ماشاءاللہ۔ جو کہ ایس منڈی دا ہول سیل the rate ہے، جس لوک ساڈے کولوں خرید کے منڈی دے وچ ایہہ 30,000 روپے من ویچدے پئے نیں۔ اور الحمدللہ اسی ایران توں خود جا کے امپورٹ کرنے آں اور باغاں توں ڈائریکٹ مال خریدنے آں، ڈائریکٹ اپنی پیکنگ کروانے آں۔ ایہدے وچ جو تسی دیکھو گے، اوہی نکلے گا 100%۔ الحمدللہ جو مال دکھاواں گے، اوہ مال نکلے گا۔ لایا جا سکدا کسے چیز نوں۔ ایہدا کی ریٹ ہے؟ ایہہ کیہڑی ہیگی کھجور؟ سیل کھجور۔ ایہدا ریٹ کی ہے؟ 16,000 روپے من ایہہ ہیگی۔ ایہہ تاں فیر ایران دے نال مقابلے چ ہوندے، ایرانی دے۔ اوہ وی 16,000 وچ ہے، 15,000 وچ وی ہے۔ تے ایہہ کیہڑی ہے ایہہ والی؟ ہیں؟ کوبرا ہیگی۔ ایہہ کتھوں دی ہے؟ پاکستانی ہے۔ ایہہ وی پاکستانی، کوبرا وی؟ اچھا، اچھا، ماشاءاللہ۔ آئے بچے، کوئی پھیرا لبھیا کہ کوئی نہیں لبھیا کھجور دا؟ ہیں؟ اج ویہلا ہی بیٹھا ہے؟ صبح دا ہی ویہلا ہے کہ کوئی پھیرا لا لیا؟ صبح دا ویہلا ہی بیٹھا۔